13 سال حضرت اسماعیل علیہ السلام دی عمر پاک پہنچی 8ویں رات ذی الحجہ دی آپ ستے حکم الہی آ گیا مزے نال بھئی اللہ رب العالمین حکم ارشاد فرمایا جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نو قم فقرب القربان لرب العالمین سنو میری سرکار دے دیوانے ہو نبی پاک دے مستانے ہو شمع رسالت دے پروانے ہو قربانیاں کس طرح ہوندیاں نے اللہ دی راہ دے اندر کنج مال اولاد جان قربان کی تھی جاندی ہے ابراہیم پاک علیہ السلام ستے آواز آئی کم فقرب القربان لرب العالمین اٹھو اے میرے پیارے خلیل اٹھو اپنے رب دے نام تے قربانی کرو اپنے رب دے نام تے قربانی کرو صبح ہوئی 100 دمبا جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نے سونا موٹا تازہ پیارا 100 دمبا لیا 100 دمبا لیا پہاڑ دی چوٹی تے جا کے ذبح کر دیتا آسمانہ تو آگ گئی قربانیاں غائب کر دیتیاں اللہ قبول کر لئی دوسری رات نامی رات پھر ستے پھر آواز آندی ہے کم فقرب القربان لرب العالمین پھر دوسری رات پھر آواز آئی اٹھ میرے خلیل اٹھ میرے دوست اٹھ میرے پیارے پھر اللہ دے نام تے قربانی کر ابراہیم خلیل اللہ علیہ السلام نے 100 اونٹ موٹے تازے صحت مند 100 اونٹ جڑے عمر نو پہنچ دینے اللہ دے پیارے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پہاڑ دی چوٹی تے جا کے ذبح کیتے پھر 10ویں رات آئی پھر آواز آئی کم فقرب القربان لرب العالمین ان تیسری رات 10ویں ذی الحجہ دی رات 10ویں رات ذو الحج شریف دی 10ویں رات ابراہیم علیہ السلام عرض کر دینے مولا بکرے بھی پیش کر دیتے نے دمبے بھی پیش کر دیتے نے اونٹ بھی تیری راہ اندر قربان کر دیتے نے یا اللہ کیڑی شاید قربانی پہ منگنا ہے اللہ تیری راہ دی اندر کیڑی چیز قربان کرا رب العالمین دی طرف حکم ہو گیا والدک اسماعیل علیہ السلام پیارے ابراہیم علیہ السلام نہ دمبے چاہی دینے نہ بکرے چاہی دینے نہ گاواں تے نہ اونٹ چاہی دینے میں نو قربانی تیرے پیارے بیٹے اسماعیل علیہ السلام دی چاہی پچھلی عمرے ملن والا سونا بیٹا سونی سیرت والا سونا نوجوان ان ابراہیم پاک علیہ السلام 10ویں ذی الحجہ ہوئی جس ویلے ایک خواب ویکھیا اے حکم ملیا عرض کیتی یا اللہ تیویں تیری رضا اویں ساڈی رضا جے سونا میرے دکھ وچ راضی تے میں سکھ نو چلے اللہ دے پیارے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جی میں تیری رضا اوے میری رضا یار تے اوے جڑا یار دی موڑے نا
یار دی موڑے نا اللہ تیرا حکم سر اکھاں تے آپ 10ویں صبح حضرت حاجرہ نو کہن لگے اسماعیل پاک نو تیار کیتا جائے دوست نو ملن واسطے جاواں گے خوب نہلایا خوب تیار کیتا رسی بھی لئی چھری بھی لئی استفسار تے بتایا دسیا گیا قربانی دا بھی حکم آ سکتا ہے چل دے گئے ہن جناب اسماعیل عمر پاک کے 13 سال دی عرض کر دینے ابا جی جس دوست کو لے کے جا رہے ہو او دا مکان کیویں دا او دا گھر کیویں دا ابراہیم پاک فرمایا او دے گھراں تو پا کے مزے نال ابراہیم پاک نے فرمایا او میرا دوست گھراں تو پا کے وہ گھر وچ نہیں رہندا وہ ہے کس طرح دا فرمایا بڑا ہی سونا بڑا ہی حسین و جمیل بڑا ہی پیارا اسماعیل علیہ السلام آندے نے دوست ساڈے نال بیٹھ کے کھانا کھائے گا جدھر جا رہے ہیں کہ ساڈے نال بیٹھ کے کھانا کھائے گا ابراہیم علیہ السلام فرماندے نے وَهُوَ يُطْعِمُ وَلَا يُطْعَمُ اے میرے پیارے بیٹا وہ میرا دوست ایسا دوست ہے جیڑا آپ نہیں کھاندا لوگاں نو کھوائی جاندا آپ نہیں کھاندا لوگاں نو کھلائی جاندا تھوڑی دیر اگے جناب والا پہنچے ادھر شیطان لائن جناب حاجرہ دی خدمت اندر پہنچ گیا کہنے لگا پتہ تانوں ابراہیم کدھر گئے نے فرمایا اپنے بیٹے نو اپنے دوست نال ملان گئے نے جملے ویکھو اپنے بیٹے نو اپنے دوست نال ملاقات کران گئے نے ملان واسطے لے کے گئے نے شیطان لعین عبدی بدبخت ازلی بدبخت کہنے لگا کیویں ہو سکدا ہے نا وہ ایک کم نہیں گئے وہ تے ذبح کرن واسطے گئے نے قربانی دین گئے نے اسماعیل علیہ السلام دی جناب حاجرہ کہن لگیاں کیویں ہو سکدا ہے ایک شفیق باپ اپنے پیارے بیٹے نو سونے بیٹے نو اس عمر دے اندر ذبح کر دے گل منن اندر نہیں آندی لعین بول کے کہن لگا اپنی مرضی نال ابراہیم ذبح نہیں کرن گئے بلکہ اللہ دا حکم آیا ہے اللہ دے حکم دے ذبح کرن گئے نے جناب سیدہ حاجرہ رضی اللہ تعالی عنہا کہن لگیاں اگر میرے رب دی رضا ہے پھر پریشان ہون دی گل کوئی نہیں اللہ اور بھی اسماعیل منگے تے میں قربان کر دی اللہ اور بھی منگے تے قربان کر دی جاوا ادھروں بھی دھدکار آ گیا جناب اسماعیل علیہ السلام کول اسماعیل پتہ کدھر جا رہے ہیں میرے ابا جی اپنے دوست نال ملاقات کران جا رہے ہیں بولو میرے ابا جی اپنے دوست نال ملاقات کران جا رہے ہیں ابا جی دے نال دوست نو ملن چلیاں ابا جی دے دوست نو ملن چلیاں خلیل اللہ دا دوست ابا جی دے دوست نو ملن چلیاں شیطان کہن لگا نا ایسی گل کوئی نہیں یہ تے تینوں ذبح کرن چلن قربانی تیری دین چلن اسماعیل علیہ السلام فرمان لگے کدی ہو ہی نہیں سکدا ایڈا شفیق باپ ایڈا مہربان باپ اپنے بیٹے نو قربان کر دے کدی ایسا نہیں ہو سکدا شیطان لعین پھر بولیا اپنی مرضی نال نہیں اسماعیل تے تینوں رب دے حکم تے قربان کرن اللہ دے حکم دے قربان کرن چلن جس ویلے جناب اسماعیل علیہ السلام نے اللہ دا نام سنیا اللہ دا نام سنیا اللہ دا نام سنیا کہ اللہ دے حکم تے قربان کرن چلن اسماعیل علیہ السلام کہہ لگے کہ اللہ دا حکم آ گیا ہے پھر پریشان ہون دی کوئی گل نہیں اللہ ہزاراں وی مینوں جانا دے وے او دے نام تے قربان
قربانی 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 ہر پاسے قربانی قربانی دا شاہ ہر پاسے قربانی دا شوق ہے اللہ فرمایا تواڈیاں قربانیاں گوشت خون کسے چیز دی مینوں ضرورت نہیں میں ویکھنا تواڈے دل دی نیت ویکھنا کفیت ویکھنا تو میری راہ اندر بکرا کس نیت نال قربان کر رہے ہیں دمبا کس نیت نال قربان کر رہے ہیں اونٹ کس نیت نال قربان کر رہے ہیں گائے تے بیل کس نیت نال قربان کیتے جا رہے ہیں اسماعیل علیہ السلام فرمایا جے رب دی اے مرضی ہے اسماعیل اللہ دی رضا تے لا اتھوں بھی ددکارے آ گیا شیطان تیجے نمبر دے جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام دے سامنے آیا بزرگی جناب وڈیر عمر دی شکل بنائی ابراہیم کدھر جا رہے ہو آپ نے فرمایا لینا کدھر آیا ہے اللہ دے نبی فرمایا تیرا زور نہیں چلنا انہیں کیا بس ایک خواب سچا بھی ہو سکتا ہے جھوٹا بھی ہو سکتا ہے آج بھی کئی بے ایماناں دا یہ عقیدہ نبیاں نو خواب جھوٹے بھی آ سکتے یہ عقیدہ رکھنا شیطان دا کام ہے نبیاں دے بارے یہ عقیدہ رکھنا کدا کام ہے شیطان دا کام ہے آج جڑے پہ رکھ نبیاں نو خواب جھوٹے بھی آ سکتے ہیں انہوں نے کیا کھئے یہ شیطان کہنے لگا وہ خواب جھوٹا بھی ہو سکتا ہے ایک خواب دی بنا ہوتے اپنا ایڈا سونا پتر قربان کرن ٹر پہ ہیں ایڈا سونا پتر قربان کرن ٹر پہ ہیں ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا دفع ہو جا نکل جا مڑدا نہیں پھر کنکرا ماریاں ایسیاں وج رہی ہیں کہ قیامت تک وج دی ہی رہنی ہیں اللہ دا قرآن سنو سبحان اللہ نبی یقود نبیہ اللہ دی پاکی ہے ایک نبی دوسرے نبی نو ذبح واللہ کے جا رہے ہیں ایک نبی دوسرے نبی نو ذبح کرن واسطے کھچ کے لے کے جا رہے ہیں پھر سنو اللہ دا قرآن جس ویلے اس مقام تے آگے جتھے قربانی دا حکم آیا ہے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنے پیارے بیٹا نو فرمایا یا بنی انی ارا فی المنام انی اذبح کا فانظر ماذا ترى پوچھیا پتر تیری رضا کیے اے میرے بیٹا تینوں میں رب کولو مانگ مانگ کے لے ہے بڑیاں دعاواں کر کر کے لے ہے اللہ نے پچھلے عمری تینوں میں نو عطا کیتا ہے اللہ دا حکم ہو گیا ہے میں بیکھنا میں تیری قربانی کر رہا تیری قربانی دا حکم آ گیا ہے فانظر ماذا ترى فانظر ماذا ترى میرے بیٹا دس تیری منشا کیے تیرا عقیدہ اس سے بارے کیے کہ میں تینوں قربان کراں یا نہ کراں تیری قربانی اللہ دی بارگاہ جو پیش کراں کہ نہ کراں ہن بیٹا بھی نبی ہے باپ بھی نبی ہے بیٹا بھی نبی ہے بیٹا بھی نبی ہے باپ بھی نبی ہے کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین پوچھیا پتر اپنی منشا دس انہیں ایک باپ اپنے بیٹے نو پوچھ رہا تیری مرضی کی ہے انہیں پوچھنا اے ہے کوئی اے نہ کہ زبردستی ذبح کر چھڑے ہے کوئی اے نہ آکھے جناب پوچھیا بھی نہیں ایویں ہی ذبح کر چھڑے ہے اللہ دسنا چاہتا ہے جے باپ دی اے ہی رضا ہے تے بیٹے دی بھی اے ہوئی رضا ہے مولا جی میں تو راضی
اوویں اسی راضی ہر بندے دی یہ منشا ہونی چاہیے ہر کام دے اندر اے ہوئی عقیدہ ہونا چاہیے یا اللہ جیویں تو راضی انج اسی راضی ہونا پھر بھی اوہی ہے جنہیں تے رب راضی ہے کیوں بھائی اپنی رضا لے کے ٹریں گا کدی بھی کم نہیں ہو سکتا ہونا پھر بھی وہی ہے جو رب چاہنا ہے پھر اپنی رضا نو اللہ دی رضا تے قربان کر دے ہو پھر رب وہی کرے گا جو تواڈی مرضی ہو سمجھے جملے کے نہیں سمجھے جی بندہ آکڑ کے آکے نہیں میں انجی کرنا ہے تو انجو ہو ہی نہیں سکتا جی رب نہ چاہے تھے جے تو کمیں رب جی میں تو راضی انج میں راضی تو پھر رب بھی انجی کرے گا جی میں تو راضی سنو میری سرکار دے دیوانے ہو فانظر ماذا ترا بیٹا تیرا کی خیال ہے اللہ دا قرآن آندہ قال یا ابت فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین اسماعیل علیہ السلام نے جواب دیتا اللہ نے قرآن دا حصہ بنا چڑھیا تیاں پارا سورہ صافات رب العالمین دے پیارے محبوب دے سونے غلاموں سنو ایک بیٹے دا اپنے باپ نو جواب دینا عرض کر دینے ابا جی جلدی کرو جیڑا اللہ دا حکم آیا ہے جلدی عمل کرو دے اتے ستاجی دونی جیڑا اللہ دا حکم آیا ہے جلدی کرو تسی مینوں پاؤ گے من الصابرین جلدی کرو اے عمل کر دیو میں ہٹن والا نہیں جی میں اللہ دی رضا اوہی عمل ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں حدیث شریف دے حوالے دے نال 3 وصیتاں جناب اسماعیل نے ابراہیم دی خدمت اندر عرض کی دیاں فرمایا ایک اے جے بوقت ذبح میرے ہاتھ بن لیا جے میرے پیر بن لیا جے تیاری ہو گئی بالکل تیاری ہو گئی اللہ دے حکم دے رضا مند دوئے باپ بھی دے بیٹا بھی بس چھری پھرن دا معاملہ ہے سنو میری سرکار دے دیوانیوں اسماعیل علیہ السلام عرض کر دینے ابا جی ہاتھ بھی بن لیا جے پیر بھی بن لیا جے جان نکل دیا کتے تڑپاں تے خون ابا جی تواڈے تے نہ پوے یہ پوے تے کتے ایسا نہ ہوئے میں بے عدب ٹھہرا اے یہ دبدہ تکے یہ فضان مکتب تھا یا کہ نظر کی کرامت سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی سنو اللہ تو انو سلامت رکھے وقت تھوڑا ہے اللہ جناب دی محبت نو قبول کرے کیڑے سکول اندر گئے اسماعیل علیہ السلام کتھوں سکھ گیا ہے اقبال آکھیا یہ فضان مکتب تھا یا کہ نظر کی کرامت سکھائے کس نے نبیان دا کوئی دنیا تے استاد نہیں نبیان دا رسولان دا کوئی دنیا تے استاد اینا دا استاد واحد خدا ہے رب کولوں پڑھ کے آن والے نے دنیا تے کوئی استاد نہیں اسماعیل علیہ السلام آندے نے ابا جی کی دے خون بھی جنابہ دے کپڑیاں دے نہ جاوے بے ادب نہ ٹھہر جاواں دوسرا نمبر کہنے لگے بوقت ذبح میرا چہرہ زمین وال کرے آجے کتے چھری جلان دیا تو اڈی نظر میرے چہرے تے نہ پہ جائے اگر چہرے تے پہ گئی پدری محبت جیڑی ہے باپ دی محبت اولاد دی سینے اندر جیڑی پائی جان دیئے کتے اللہ دی اطاعت اندر کتے بیچ جناب پہلا حائل نہ ہو جائے میرا چہرہ زمین وال کرے آجے تیجی عرض اسماعیل علیہ السلام کی کر دینے عرض کر دینے ابا جی اے میری قمیض میرا سلام میری اماں جان نو پیش کر ابا جان میری قمیض میرا سلام میری اماں جان نو پیش کرنا اماں تو میری اکھاں دی ٹھنڈک اوے سبحان اللہ
جنہ دیاں جیوندیاں نے ماما چسن لاکھو سبحان اللہ میرے سمیت جنہ دیاں چلیاں گئیاں اسالے ثواب لئی کہہ دیو سبحان اللہ اماں مائیں بندہ دنیا دا بدبخت بندہ جے جنہیں اماں ابے نو ناراض کیتا ہے جن جے راضی ہوندے جے راضی کرو میری سرکار دے دیوانے ہو اسماعیل علیہ السلام فرماندے تیریاں اکھاں دی میں بھی ٹھنڈا کاں اماں تیرے دل دا چینا سکونہ تیرا لخت جگر اللہ دی رضا تے رب کو چلا اللہ دی رضا تے رب کول چلا گیا ہے اماں پریشان نہ ہوئی اماں پریشان نہ ہوئی مقام افسوس نہیں بلکہ خوشی دا مقام ہے کہ اللہ نے تیرے پتر نو قبول فرما لے اللہ اکبر کبیرہ میری سرکار دے دیوانے ہو شمع رسالت دے پروانے ہو سنو اللہ دا قرآن فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ ابراہیم علیہ السلام نے ہاتھ بھی بن لے پیر بھی بن لے چہرہ بھی زمین وال کر رہا جب دونوں باپ بیٹا فَلَمَّا أَسْلَمَا تسنیہ دا سیگا اللہ دے سامنے وَطَلَّهُ لِلْجَبِينَ بیٹے دی پیشانی جھکا دیتی اپنی گردن جھکا دیتی توجہ رکھنا بھئی جھکا دیتی اسماعیل علیہ السلام عرض کرتے ہیں ابا جی اے تھے میں سکھیاں یا تسی سکھی ہو ابراہیم علیہ السلام میں سکیاں یا تسی سکی ہو ابراہیم علیہ السلام کوڑے ہور بھی بیٹن جناب یعقوب تے بعد جناب اسحاق بعد اندر پیدا ہوئے فرمایا او بھی بیٹا او دی محبت توانو لب جائے گی دسو میں سکیاں تسی سکی ہو اسماعیل علیہ السلام کہہ لگے میں سکیاں کیونکہ میری ایک جان ہے جدوں اے بات قربانی دے وقت دونوں باپ بیٹیاں دے درمیان چلی ادھروں اللہ دا حکم آ گیا انا اسخا منکما اور مدے نال سبحان اللہ اللہ فرمایا ہوئے تسی دوئیں سخی تے ہے ہو جڑے ہے ہو انا اسخا منکما میں تو آڈے دوہاں نالوں زیادہ سخی ابراہیم اسماعیل میں تو آڈے دوہاں نالوں زیادہ سکھیاں کیوں سکھیاں ایک نو قربانی دا حکم دیتا ایک اختیار ایک کرن واسطے ایک ہون واسطے قربانے میری سرکار دے دیوانے کل مقامہ چھری جناب اسماعیل دے گردن تے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنی اکھاں تے پٹی بنی چھری زور نہ چلائی گردن نہیں کٹی گئی چھری نے بال بھی بنگا نہیں کیتا سنو میری حضور دے دیوانے ہو میری سرکار دے غلاموں سنو ابراہیم خلیل اللہ علیہ السلام غصے اندر آندے نہیں چھڑیے کٹ دی کیوں نہیں چھری بول بھئی اللہ دا نبی یہ پتھرہ دیا گلہ اللہ دے نبی ساری مخلوق دیا بولیاں جان چھری بول بھئی آندھیے دسو آگنے کیوں نہ ساڑیا ابراہیم علیہ السلام فرمایا اللہ دا حکم آ گیا میرے خلیل نو ساڑی نہ اوہ سبحان اللہ اوہ کرنیاں قربانیاں مرضی نہ لے سبحان اللہ دے کہہ دے چھری نے کیا کیوں نہ ساڑیا ابراہیم پاک فرمایا اللہ دا حکم آ گیا اس واسطے چھری آندھی ہے اتھے ایک واری حکم آوے اگ نہ ساڑے میں نو تے دسو جنو 70 واری حکم رب دیتا ہے تیان کری آنچ بھی نہیں ہونی چاہیے تیان کری آنچ بھی نہیں ہونی چاہیے اسماعیل علیہ السلام دے گلے تے آنچ بھی نہیں ہونی چاہیے پھر اکھاں دے پٹی جناب ابراہیم علیہ السلام بننی اللہ فرمایا جبریل یا اللہ حکم ہوئے فرمایا جلدی کر جنت لیا دنبا رکھ دے تھلے 40 سال یا 80,000 سال تو جڑا جنتیاں چلاگا مجھ چل رہے ہیں ادھر چھری چلی ادھر جناب اللہ گلا کٹیا گیا
اکھاں کھولیاں اللہ دا شکر ادا کیتا ویکھیا کی قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ اندہ میرے ابراہیم تو اپنا خواب سچا کر بکھایا ہے جی میں رب آکھیا میں کر بکھایا تھلے آگیا دنبا انہوں کٹ دیتا ہی پتھر دے ماری پتھر ریزہ ریزہ اے بھی گلا کٹیا گیا اے نہیں کٹیا گیا عاشق آندے نے کٹیا نہیں سی جانا اسماعیل علیہ السلام دی پشت اندر نور محمدی چمک رہا نوح علیہ السلام دی کشتی نو سہارا ملیا تے حضور فرمایا اودوں بھی میں نال سا ابراہیم تے آگ گلزار ہوئی اودوں بھی میں نال سا اسماعیل دے گلے تے جدوں چھری چل رہی حضور فرمایا حضرات قربانی بکریاں دا نا نہیں قربانی اپنا مال خدا دی بارگاہ پیش کرن دا نا ہے تے آ جڑا دے لینا ایدی اچھی نیت دا نام قربانی سمجھ آئی نہ انہیں خون لینا ہے نہ انہیں گوشت لینا ہے نہ کوئی گھر لینا ہے نہ کوئی اور لینا ہے رب بندہ صرف بیکھنا ہی ہے کہ تو اٹھے دل میرے بارے کی آندے کیڑی نیت نہ کرنا چودی صاحب بکرا کر دیتا ہے کل بچھا ہو گیا ہے آج کٹا ہو گیا ہے آج فلانا ہو گیا نہیں بس یا اللہ جی میں تو رضا راضی ہوں